بسم اللہ الرحمن الرحیم. اللہ دے ناں نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے. کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمة ویعلمکم ما لم تکونوا تعلمون. جویں اساں تواڈے وچ تواڈے چوں ہی ایک رسول بھیجیا، وہ تواڈے اگے ساڑیاں آیتاں تلاوت کردا ہے تے تانوں پاک کردا ہے تے تانوں کتاب تے حکمت سکھاندا ہے تے تانوں او گلاں سکھاندا ہے جڑیاں تسی پہلو نہیں سی جاندے. فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. سو میرا ذکر کرو، میں تانوں یاد کراں گا، تے میرا شکر ادا کرو تے میری ناشکری نہ کرو. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. او لوکو جڑے ایمان لے آئے ہو، تسیں اللہ کولوں صبر تے نماز نال مدد منگیا کرو، بے شک اللہ صبر کرن والیاں نال ہے. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. تے انہاں نوں تسی مردے نہ آکھو جڑے اللہ دے راہ وچ قتل ہو جان، بلکہ او زندہ نے تے پر تانوں شعور نہیں. وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. تے اسیں تانوں کسے شے خوف تے بھکھ تے مالاں تے جاناں تے پھلاں دی کمی نال لازمی آزماواں گے تے صبر کرن والیاں نوں بشارت دے دیو. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. او لوگ جدوں انہاں نوں کوئی مصیبت اپڑدی ہے او آکھدے نے بے شک اسیں اللہ دے ہی ہاں تے بے شک اسیں او دے والی پرتن والے ہاں. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. اوہی لوگ نے جنہاں اُتے رب دیاں مہربانیاں تے وڈی رحمت ہے تے اوہی سبھے سدھے راہ اُتے نے. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. بے شک صفا تے مروہ اللہ دیاں نشانیاں وچوں نے، پھر جو کوئی اس گھر دا حج یا عمرہ کرے سو انوں کچھ گناہ نہیں پئی او دوہاں دا خوب طواف کرے تے جڑا خوشی نال کوئی بھلائی کرے تاں بے شک اللہ قدردان سب کچھ جانن والا ہے.